آنڈے اراں لیا۔ رانا صاحب نوں آنڈا دیو جی۔ نہیں، سارے ہی ایتھے رکھو۔ دیو سارے، گرم ہی پانی آ۔ کوئی گل نہیں۔ تار بچائیں۔ باقیاں نوں دے کے فیر تہاڈے کول سارے دا۔ نہیں نہیں، سارے ہی ایتھے رکھ۔ ایہہ بڑا سیانا تہاڈا سپروائزر اے۔ آہندا باقیاں نوں دے کے۔ چھڈ دے۔ پانی تے لوڑ آنا سی۔ ہاں، لے لو بھائی، لے لو ہن آنڈے۔ ساتھوں ٹریا نہیں جے جاندا۔ پھڑو بھائی۔ کتھے پھسا تا جے؟ کیہڑے میں خان صاحب لوکاں چ آ گیا؟ او بولو تسیں وی۔ اوہ کوئی خان صاحب نیں؟ میں تے پچھیا، میں کہیا میں خان صاحب لوکاں چ رہندا واں۔ پھڑی جاؤ جائے۔ اگوں شاہد آہندا اے، ایتھے خان صاحب کیہڑا ای؟ پچھ لے۔ میں کہیا ایتھے خان صاحب کیہڑا اے؟ اوہ فضل آہندا میں۔ میں کہیا ڈھولکی والا۔ کوئی گل اے، فیر کیہڑی گل اے؟ خان ڈھولکی نہیں؟ نہیں۔ ہاں، وجاندے نیں۔ ہاں ہاں۔ نہیں، ایہہ تسیں گڑ کھائی جا رہے او۔ بھائی، مینوں انج دا کدی لبھا نہیں۔ کیوں؟ میں بڑی کوشش کیتی لبھن دی۔ اچھا، کوئی اپنا کوئی واقعہ سناؤ کوئی۔ او میں تہانوں واقعہ سنانا بھائی، روٹی والا ای۔ نہیں، جیہڑا تسیں محلے دے گیس بند کیتے۔ نہیں، اوہ نہیں، اوہ نہیں۔ جیہڑا میرے دوست نوں تسیں کہیا سی، اوئے ہوئے ہوئے ہوئے، اوہ بڑی اے۔ اوہ چوہدری خلیل جٹ جیہڑا، اوہ کہیا سی اوہنوں۔ بھائی، تہانوں واقعہ سنانا۔ سناؤ جی۔ ساڈا یار اک وقاص، اوہ نا، اوہدے گھر نا عباس صاحب لینٹر پینا سی۔ اچھا، وقاص مغل تے نہیں سی؟ وقاص مغل۔ اوہ انھا۔ ہاں، ٹھیک اے۔ اوہ اج کل لنگڑا ٹردا انج انج کر کے۔ نہ نہ یار، سٹ لگی اس مذاق۔ تے میں کدوں سٹ؟ اوہ ساڈی، آہو۔ اچھا۔ تہاڈے لئی دو نیں۔ ہاں، ٹھیک اے۔ توں نا ایہہ دو کڈھ کے نا دو ایتھے رکھ جا۔ اچھا، اوہ نا ساڈا دوست اے۔ اوہنے دے یار۔ نہیں، دو۔ ویکھ، جیہڑی گل مونہوں کڈھ دئیے نا، جیہڑی اوہناں نوں دتا، مینوں نہیں۔ اوہ جیہڑی گل مونہوں کڈھ دئیے، انکھی لوک انکھی ہوندے نیں۔ دسو جی۔ ہاں جی، اوہ نا، اوہنے نا بھائی، اچھا، ہن دو آنڈیاں تے پر کرانا جے مینوں۔ اچھا، کر لینے آں کجھ ہور وی۔ ہاں، ٹھیک اے۔ اوہنے نا بھائی، اوہنے کہیا، نہیں، پاٹا میں نہیں لینا۔ تروڑی کھانا۔ اوہنے نا بھائی کہیا، اوہنے کہیا، بھائی میں لینٹر پانا اے تے انج کر کے ڈیگ دا ڈھکن کھلے تے تسیں اتے ہووو۔ میں کہیا، گل ای کوئی نہیں، پاگل ایں توں تے۔ ہیں؟ اوہ جیہڑے نائی کول دیگ پکن ڈئی سی نا، اسیں اوہنوں فون کرتا۔ میں کہیا، میری سنو گل، جدوں دیگ تیری اوہدے گھر جاوے، مینوں فون کر دینیں۔ اوہنے کہیا، ٹھیک اے۔ ہن اپنے اپنے بھانڈے دا پتہ ہوندا اے۔ اوہنے آکھیا، یار تھالی وی دے دے، آہ اتلا ڈھکن۔ میں تے شاہد ایویں لے کے بیٹھے آں۔ ہیلو یار، تسیں بھرا۔ ہاں، بہت اوہناں نے وجاؤنی اے۔ اچھا۔ فیر ایہہ ہن ایہہ میری عزت کرا رہے او۔ چلو، اوہناں نے نا بھائی، اوہ اسیں نا نائی نوں کہہ تا سی، کہیا انج کر کے نا نمک وی لیا کاکا، پورے سامان کری دا ایتھے۔ اچھا، اوہناں نے نا بھا جی، اوہ اسیں نا نائی نوں کہہ تا، نائی نے آکھیا، ٹھیک اے، گل ای کوئی نہیں۔ نائی نے انج دیگ ڈالے چ لدائی اے۔ او یار، حلوے تے شورا پا کھان والی قوم۔ اچھا، اوہنے نا بھائی، اوہنے انج کر کے نا دیگ رکھائی اے، اسیں اوہدے گھر ٹر گئے۔ قسمت نائی جو دیگ جناب، انج کر کے نا اوہدی والدہ نے انج دیگ توں ڈھکن چکیا تے اسیں کہیا، وقاص کتھے وے؟ اوہ پتر پروہنے لین گیا۔ میں کہیا، ٹھیک اے۔ میں کہیا، ساڈی حاضری ہو گئی۔ میں کہیا، اوہنوں کہیا جے روٹی کھلن توں پہلاں آ گئے ہن۔ اوہنے کہیا، ٹھیک اے۔ ہائے ہائے ہائے۔ لو جی، اک بندہ چنگا لگدا اے، جیہڑا آہندا یا تے روٹی کھا لو تے یا چاہ پی لو۔ اوہنے آکھیا، رانا صاحب جی، دو آنڈے تسیں کیوں لئے نیں؟ ہیں؟ دو آنڈے لئے نیں۔ میں ہمیشہ جوڑا کھاندا۔ اچھا، اوہ نا ڈھکن چکیا، اسیں اتے، اوہ غائب۔ اسیں آکھیا، لے بھئی، اسیں اوہنوں فون کیتا بھئی توں نہیں سیں۔ لہٰذا ہن مامے the hotel جانے تے اسیں جانی اے۔ ایہہ جینوئن گل اے۔ مامے دے ہوٹل تے بھائی اسیں چھ بندے ٹر گئے، ست۔ اوئے بھائی۔ میرا وی ویکھو دی، فیر تاں اودھر ای ویکھی جان ڈئے او۔ روٹی کھانی شروع ہوئے آں۔ اچھا۔ تے اوتھے نا روٹی جدوں کھانی شروع ہوئے آں نا بھا جی، روٹیاں نا مامے دے ہوٹل دے اتوں پوڑیاں توں آ رہیاں نیں تے رستے چ ای رک رہیاں نیں پڑچھتی تے۔ اچھا۔ تے تھلے کوئی 50 کو گاہک کھلوتے نیں روٹیاں والے۔ اچھا۔ تے اسیں سارے بندے کھا کے رج کے سائیڈ تے ہو گئے نیں، میں تے میرا یار زاہد پٹھان۔ اوئے ہوئے ہوئے، اللہ جنت نصیب کرے۔ ہاں، ویکھو جی، اوہ بھا جی اسیں کھائی جا رہے آں، اسیں کھائی جا رہے آں۔ تے اللہ جنتاں چ گھر دیوے، ججی مر گیا مامے دے ہوٹل والا۔ ججی آہندا، "آ روٹیاں لیا اوئے۔" آہندا، "میں کی کراں، اتے جانور بہائے نیں۔" اوہ جینوئن گل ای۔ اوہنے آکھیا، "اتے جانور بہائے نیں۔" آہندا، "میں 10 روٹیاں لے کے آنا، ایتھے بریک لگ جاندی، 15 لے کے آنا، ایتھے بریک لگ جاندی۔" میں کہیا، "اچھا بھئی۔" کنا بنیا سی؟ میں دسنا، میں کہیا، "سانوں نا رجانا ای۔" اوہنے کہیا، "رجا دیاں گے تہانوں، تسیں کیہڑیاں بلاواں او؟" میں کہیا، "پترا، توں فیر سانوں کھاندیاں ویکھیں۔" لو جی بھائی، ایون ایتھے کہ اسیں سوا گھنٹہ روٹی کھاندے رہے، پورا سوا گھنٹہ۔ میں صحیح گل جی عباس صاحب، جینوئن بات، سوا گھنٹہ روٹی کھاندے رہے۔ اوہ میرے نال دا وک گیا۔ اچھا۔ زاہد، اوہنوں اوہنے روپیہ 1000 لایا، اوہنے کہیا، "تینوں میں ودھ ہور کھوا دیاں گا، توں چھڈ دے، ایہنے چھڈ دینی۔" لو جی بھا جی، اوہدا 2013 دے وچ اوہدا بل بنیا سی 9000 روپیہ۔ 9000 دی روٹی کھا گئے ہاں اسیں۔ چھ جنے؟ چھ جنے نہیں، اصل تے کھادی دو جنے آں۔ ٹوٹل کنے او؟ ٹوٹل چھ ہاں، اصل تے کھادی دو جنے آں۔ لو جی، ہن اگلی ویڈیو دی اجازت لوو، پنجویں ویڈیو دی میں ایہدا واقعہ سنانا نارووال والا۔ ہاں، اوہ کیا بات اے۔ بڑا واقعہ یار اوہ وی۔ اچھا، گل ایہہ وے کہ ہن آنڈے اونڈے کھا لئیے، ایہہ پچا لئیے، فیر اگلے حصے دا پربندھ وی کرنا ایہناں نے۔ چلو ٹھیک اے۔ ہاں۔